اور سمسام مرہوم بڑی پیاری گل کیتی ہے آندے نے جدے ہاتھ قرآن حدیث ہووے جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریز ہووے او جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے سمسام میدان دا مالک او سمسام میدان دا مالک او اینا مشرک شریرانو کی جانے جس ویکھیا حسن محمد دا تیرے بدر منیرانو کی جانے اللہ دی قسم حدیث رسول نہ لگ جائے گا اللہ کامیابیاں دے گا اللہ کامرانیاں دے گا اور پھر اے نہیں آخرت دیاں بھی دنیا دیاں بھی کامیابیاں میرا تے عقیدہ ہے وے میرا مسلک ہے وے اللہ دے فضل و کرم دے نال جڑا کائنات دے امام دی حدیث نہ لگے رب ذوالجلال انہوں نیواں نہیں رہن دیندا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا والصلاة والسلام على سید الانبیاء واشرف المرسلین الذی ارسلہ بالحق بشیرا ونذیرا وعلى آلہ وصحابہ الذین اوفوا عہدا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبید اللہ رب العزت دی مختصر حمد و ثنا دے بعد ان گن لا تعداد درود و سلام ہون امام الکل ختم الرسول ہادی السبل جناب محمد الرسول اللہ مینوں لگدا تسی نظمہ نہ تا سنی تھک گئے کیوں جی تے جے تھکے نہیں جے تے پھر ذرا زندہ دل ہو کے تے درود پڑھو ہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم ہستی تے جس ہستی مقدس و متحر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نال اللہ خالق و مالک کائنات نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت دنال مالا مال فرمایا رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام
رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ اس طرح نہیں درود ذوق نال پڑھو تے نیکی سمجھ کے پڑھو. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ اودیاں آپ یاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں اور شریعت محمدیہ تے عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے. اے مولا کریم کروڑا رحم تنازل فرما. علماء محدثین ائمہ اکرام رحمہم اللہ تعالیٰ دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری دے نال سڑ تک پہنچا دیتا ہے. عزیز بھائیو بزرگو دوستو آج دے اس پروگرام دے روح رواں محترم بھائی ثناء اللہ صاحب بھائی عظیم صاحب دیگر جماعت دے دوستو احباب اللہ کو دعا فرماؤ اللہ انہاں دی محنت کوشش کاوش نو قبول فرمائے آمین. اور اس پروگرام دے انعقاد دے اندر جس میرے کسے بھائی دوست ساتھی تعاون کیتا ہے جس طرح دا وی تعاون شامل ہے اللہ ہر کسے نو ایدے تے اجر عظیم عطا فرمائے آمین. یقیناً اے حدیث دی مجلس ہے کتاب و سنت دی مجلس ہے اور کتاب و سنت دی مجلساں دا انعقاد کوئی قوالیاں دیا مجلساں منعقد کردہ ہے کوئی گویاں نو سردہ ہے کوئی نچن والیاں نو کوئی پنگڑے پان والیاں نو مبارک باد دے مستحق او لوگ نے جڑے کتاب و سنت دی مجلس دا انعقاد کر دے. اللہ انہاں دے مالا دے اندر انہاں دی عمرہ دے اندر رزق دے اندر اللہ برکت عطا فرما آمین. آمین ذرا اچھی آواز نال کہو آمین. بخل نہ کریا کرو آمین کہنے چ. اللہ سارے انو جزا عطا فرمائے آمین. تے ماشاءاللہ علماء دی بڑی وڈی جماعت سٹیج تے تشریف فرمائے. مولانا ذوالفقار صاحب باسو پنو تو ویکھو تشریف فرمان. مولانا عبدالغفار رحمانی صاحب قاری خلیل الرحمان صاحب مولانا قاری امانت صاحب حافظ اشرف نعیم صاحب اور بڑے سارے ماشاءاللہ علماء. فسلمان صاحب بھی نظر چوک کے میرے ویکھن ڈے نے کہ میں بھی آیا ہاں جی. اللہ تعالیٰ سارے علماء دا آنا قبول فرمائے آمین. اور میرے تو پہلے حافظ عبدالغفار صاحب ماشاءاللہ بیان فرما کے گئے نے. میرے تو بعد انشاءاللہ ساری جماعت دے بڑے مضبوط خطیب قاری یاسین بلوچ صاحب انہاں دا بھی انشاءاللہ مضبوط بیان ہوئے گا اللہ دے فضل و کرم دے نال. تے سارے انشاءاللہ دل جمین ال بہو گے کیوں جی سارے ڈٹ کے سنو گے انشاءاللہ. اللہ تعالیٰ تو اڈانا قبول فرمائے. میری ذمہ داری جڑی لگی ہے چونکہ کانفرنس دا جڑا عنوان ہے شان رحمت للعالمین ہے لیکن منو باقاعدہ فون کر کے کیا گیا کہ تسی حدیث تے عمل کرن دے فائدے دسنے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث تے عمل کرن دا فائدہ کی ہے. اسی انشاءاللہ چند گزارشات اس تے کرنیاں نے. اللہ کو دعا فرماؤ اللہ صحیح طرح بیان کرن دی توفیق عطا فرمائے آمین. میرے بھائی فاروق محمدی صاحب ماشاءاللہ رتا جٹھول تو تشریف فرمانے تے کہہ رہے سن جی آن والے انو کوئی نماز دا بھی پیغام دے کے کلن ہے. انشاءاللہ نماز دا بھی نال پیغام ہوئے گا. تے تو اڈے اگے گزارش ہے کہ تسی پوری توجہ دے نال پورے انہماک نال اور اپنے آپ نو پورا حاضر کر کے انشاءاللہ سننا ہے. میں جدوں بھی بیان کرنا سامعین جڑے نے اونا دی جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں لوگاں نو جڑے حدیث دیا مجلساں چ آن والے نے ایک تے ایک گل یاد رکھو کہ حدیث دی مجلس چ بہن دا طریقہ تے سلیقہ بھی آنا چاہیے.
حدیث دی مجلس دا طریقہ سلیقہ کی ہے؟ بڑے ادب و اداب دے نال اپنی گفتگو اپنی گپ شپ انہوں بالکل بالا طاق رکھ کے سعید بن مسیب رحمت اللہ علیہ کبار تابعین چوں نے، اور یہ وہ عظیم ہستی ہے جنہ کو صحابہ بھی فتویٰ لینا واسطے آندے سے. بیمار ہوئے، عالم پیری بڑھاپا سی، لیٹے سن. ایک بندہ آیا، آ کے کہنے لگا حضرت مسئلہ تے دسیا جی. حضرت اٹھے، کپڑے سیدھے کیتے، دو زن ہو کے بیٹھے، پھر اس بندے نے مسئلہ دسیا. وہ بندہ کہنے لگا حضرت جی تسی وڈیرے بندے ہو، عالم پیری ہے، بڑھاپا ہے، میں تو انہوں اس ازمائش پان واسطے تے نہیں سا آیا، تسی لیٹے لیٹے ہی مسئلہ دس دیں دے، یہ دے کی حرج سی، یہ دے کیڑی پریشانی سی. سعید بن مسیب رحمہ اللہ تعالی ایدی کو بند کر چھڑو کیڑا بھائی. سعید بن مسیب رحمت اللہ علیہ فرمان لگے لا ينبغی لابن مسیب ان یحدث حدیث رسول اللہ وہو مستجع. میرے ویرا، میرے بیٹیا، میرے ساتھیا، میرے دوستا، مسیب دے پتر دے لائے کی نہیں، انہوں زیب نہیں دیندہ. ساری کائنات دے سردار نبی دی حدیث بیان کرے تے لیٹ کے بیان کرے، لیٹ کے بیان کرے. کدھر اس طرح نہ ہوئے کہ میرے محبوب دی حدیث دی گستاخی نہ ہو جائے. اج لوگ ہزار مرتبہ کہنے بڑے گستاخ نے، بھابی بڑے گستاخ ہوندے نے. اور میرے ویرو تسی کئی جاؤ گستاخ اللہ دے فضل و کرم دے نال جیڑے ساڈیاں انہاں مجلساں چ آ جان، مالک دی عظمت دے صدقے دے نال ایک کیڑا انہاں دے دماغ دا مر جاندا ہے اللہ دے فضل و کرم دے نال. ساڈے آبا، ساڈے وڈے سانو تے سبق ہی یہ دے کے گئے نے. اس واسطے حدیث دی مجلس ہوئے میری تہاڈی اپنی گل نہیں ہونی چاہیے، آ فلانا او دے کان چ گل کرن دی آئی، او دے کان چ گل کرن دی آئی. نہیں، پوری توجہ دے نال جڑے لوگ حدیث دی مجلس سے چاہ جاندے نے کروں کادے واسطے؟ دین سکھن واسطے. کادے واسطے؟ میرے نال تسی بولنا ہے تے تاں کم بننا ہے. کادے واسطے؟ دین سکھن واسطے. تے ہن میں تانوں پوچھنا سارے دین ہی سکھن آئے ہو؟ کیوں جی دین سکھن آئے ہو؟ جڑے دین سکھن آئے ہو نا دوویں ہی ہاتھ انج کرو ذرا ہوتا ماشاءاللہ. اللہ تو اڑا آنا قبول فرمائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تہاڈی عظمت، تہاڈا مقام اور تہاڈی شان نو ایویں بیان فرمایا ہے. میرے آقا فرماندے نے جڑا اپنے گھروں نکلدا ہے اور کادے واسطے؟ دین سکھن واسطے اللہ دے گھر چ آ کے بہ جاندا ہے یا دین دی حدیث دی مجلس چ آ کے بہ جاندا ہے. میرے آقا فرماندے نے فَلَهُ أَجْرُ الْحَاجِ، فَلَهُ أَجْرُ الْحَاجِ. اللہ اس بندے نو ایک حج دے برابر اجر تے ثواب عطا کر دیندے نے. ہن بڑی ماشاءاللہ سبحان اللہ کی جے چونکہ تواڈے واسطے تواڈی جو گل ہوئی ہے اجر ثواب دی تواڈے واسطے تے بڑی ماشاءاللہ سبحان اللہ دی آواز آئی ہے. اللہ تانوں ایویں ہی سبحان اللہ کہن دی توفیق عطا فرمائے. میرے آقا فرماندے نے جڑا گھروں دین سکھن واسطے آ جاندا ہے فَلَهُ أَجْرُ الْحَاجِ، اللہ اس بندے نو ایک حج دے برابر اجر تے ثواب عطا کر دیندے نے. اور پکھی والے ہو حج دا اجر کنا ہے؟ میرے آقا فرماندے نے لا یرفع ابن الحاج رجلن ولا یدا. حاجی دی سواری قدم چک دیئے، ایک قدم چک دیئے، اللہ 10 گناہ معاف کر دیندے نے، اللہ 10 درجے بلند کر دیندے نے، اور جنت دے اندر میرا مالک کو دے 10 درجے بلند کر دیندے ہیں. ایک آدھے واسطے جدو حاجی دی سواری ایک قدم چک دیئے تے جدو رکھ دیئے اودوں بھی 10 تے اسے طرح ہن اندازہ کرو نا، اودو سواریاں خچرہ، اودو سواریاں اونٹ، اودو سواریاں گھوڑے، ہن سواریاں کاراں، ہن سواریاں ہوائی جہاز. تے میں کیا کرنا جدو ہوائی جہاز تے بہنا
تے ہوائی جہاز دے پر گھومدے نے ایک ایک چکر تے 10 نیکیاں، ایک چکر تے 10 گناہ معاف، 10 درجے بلند. ہلے مکے نہیں پہنچیا، جدے ایئرپورٹ تے پہنچیا تے جدو حج کر کے ویلا ہوندا آسمانہ تو رحمان اعلان کر دینے، اللہ فرمان دینے خراجت من خطایا کا، خراجت من خطایا یومن ولادت کا امو کا. اوے میرے بندے آج میں تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے، اور آج تو انجی ہو گیا جویں تیری ماں نے تینوں آج ہی جنم دیتا ہے. اللہ اکبر. اور اللہ کو دعا فرماؤ اللہ سی تو اٹھ کے جائیے ساڑھے نامہ اعمال وچ اللہ حج دا اجر تے ثواب لکھ دے. اللہ اکبر. ساڈا عنوان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث تے عمل کرنا، حدیث تے عمل کرنا. کوئی دعوت دیندا ہے فقہ حنفی دی، کوئی دعوت دیندا ہے فقہ جعفری دی، کوئی دعوت دیندا ہے جناب قدوری دی، کوئی دعوت دیندا ہے ہدایہ دی، کوئی دعوت دیندا ہے کنز دی، کوئی دعوت دیندا ہے جناب امام شافی دی، کوئی دعوت دیندا ہے امام مالک دی، کوئی دعوت دیندا ہے امام ابن حنبل دی، کوئی دعوت دیندا ہے سلسلہ قادریہ دی، کوئی دعوت دیندا ہے سلسلہ چشتیہ دی، کوئی دعوت دیندا ہے سلطان بہو دی، کوئی دعوت دیندا ہے بری سرکار دی، کوئی دعوت دیندا ہے اجمیر شریف دی، کوئی دعوت دیندا ہے لاہور دی، کوئی دعوت دیندا ہے جناب بریلے دی، کوئی دعوت دیندا ہے دیوبند دی، کوئی دعوت دیندا ہے بغداد دی، کوئی دعوت دیندا ہے کوفے دی، کوئی دعوت دیندا ہے جناب ایران دی، کوئی دعوت دیندا ہے تہران دی. لیکن کعبہ دے رب دی قسمیں اہل حدیث دعوت دیندا ہے رب دے قرآن دی دیندا ہے، آمنہ دلال دی حدیث دی دعوت دیندا ہے. اور اللہ دے فضل و کرم نہ لاؤ اج بہو پکھی دے اس جناب گھر دے اندر جتھے اللہ دے گھر دے اندر اللہ دے دین دی مجلس لگی ہے، حدیثہ سماعت کرو، کائنات دے امام دی حدیث سنو. اسی درود تاج نہیں دسنا، اسی درود لکھی نہیں دسنا، اللہ دی قسمیں اسی او کچھ دسنا ہے جڑا 1450 سال پہلے ساری کائنات دے سردار نبی دی زبان نبوت جو نکلے آئے. اور انہوں حدیث کیا جاندہ ہے، انہوں کی کیا جاندہ ہے حدیث. جیڑا حدیث نہ لگ دے وہ دنیا تے بھی کامیاب ہے، آخرت تے بھی کامیاب ہے. اور پھر اسی حدیث نو انج نہیں مان دے کہ جناب او بھی آ جائے، او بھی آ جائے، او بھی آ جائے، فلانے دا قول، فلانے دا امام دا قول، فلانے امام دے جناب فرمان. نا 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 اسی انج مننے آ، اوے وہابی انج من دے نے جویں صحابہ نے مننے آئے. اللہ اکبر. صحیح البخاری دی حدیث ہے نبی پاک تشریف فرما ایک بندہ آیا، کوئی دیہاتی جہا پینڈو جہا بندہ سی، نبی پاک دے کول آیا، آ کے آپ دے کول بہ گیا. صحابان دے نے اسی وینے پہ او دے والاں تے مٹی پئی ہے، کپڑیاں تے مٹی پئی ہے، اور نبی پاک دے نال گلاں پیا کردا ہے. سمینا نسمع دوی صوتہ، او دے آواز دی گنگناہٹ اسی سننے پہ نبی پاک دے نال ہولی ہولی گلاں پیا کردا ہے. تے پوچھدا کی ہے؟ آندا اللہ دے رسول مینوں اے تے دسو نجات کادے وچ ہے، سونےو نجات کادے وچ ہے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نجات دے وچ پڑھ لا الہ الا اللہ. تو کلمہ توحید، اللہ دی توحید تے پکا ہو جا، شرک نہ کر، مشرک نہ بن، بدعتی نہ بن، اپنے رب دی توحید تے کار بند ہو جا. ساری کائنات تیرے پایا سبات دے اندر لڑکھڑاہٹ پیدا کرنا چاہے اور تینوں غیر اللہ دی طرف بلائے، تیرے پائے سبات لڑکھڑاہٹ نہ آئے، تیرے قدم متزلزل نہ ہون، ڈگمگان نہ، ایک رب دی توحید تے قائم رہ. ایک گل. نمبر 2 5 نمازاں پڑھ. نمبر 3 زکوٰۃ دے اگر اللہ نے مال دیتا ہے. نمبر 4 پھر کی کر حج کر اگر اللہ نے استطاعت دیتی ہے. اپنے ہمسائے دے نال اچھا سلوک کر. بعد روایات دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو اس طرح کریا کر، صلہ رحمیاں کریا کر، رشتہ داریاں نو توڑیا نہ کر، جوڑیا کر، رشتہ داراں دے نال مل کے بیٹھیا کر، لڑائیاں نہ کریا کر، جھگڑے نہ کریا کر. اے کم کر لے میں اللہ دا نبی تینوں ضمانت دینا وا، اللہ تینوں جنت دے داخلے عطا کر دے گا. اور ایک حدیث جاندہ نے صحابی نے سوال کیتا اللہ دے رسول
دلنی علی عمل اذا عملتو دخلت الجنہ، سونے ایویں دا عمل دس دیو او دے تے پکا ہو جاواں، اللہ جنت دے داخلے دے دے۔ میرے آقا نے گلاں دسیاں تے گلاں سن کے انہوں واپس مڑیا، اور واپس مڑدا ہے کلمہ کہندا ہے، ایک جملہ کہندا ہے، توجہ میرے وال، جملہ کہندا ہے، تسی یاد رکھو گے جملے نے انشاءاللہ؟ کیوں جی یاد رکھو گے؟ جملہ کیا ہے؟ مسلک اہل حدیث ہے، اور اللہ دے فضل و کرم نال اہل حدیث دی یہ دعوت ہے، جیڑی گل نبی دے ساتھی نے کی تھی میرے آقا کو سن کے واپس پلٹے ہے اور آندا ہے اللہ دی قسم واللہ لا ازید علی ھذا ولا انقص، رب ذوالجلال دی قسم ہے سونیا محبوبہ جو کچھ دس دیتا جے نہ اے دے چ وعدہ کرانگا نہ کاٹا کرانگا نہ کمی کرانگا نہ زیادتی کرانگا، جنہ کچھ دس دیتا جے اے دے تے ایویں عمل کرنا شروع کر دیواں گا۔ میرے آقا فرماندے نے اے میرے ساتھیو، اوے میرے صحابیو، آؤ میں تانوں جنتی بندہ وہاواں، من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ، جڑا بندہ جنتی بندہ دیکھنا چاہتا ہے فلینظر الی ھذا، اے جان والے بندے نو ویکھ لو، اے جان والا چل دا مدینے دے اندر حقیقت چلا دی جنت چل رہا ہے۔ پتہ لگا نبی پاک دی حدیث تے عمل کرنے والے جنتی نے، اللہ دے فضل و کرم دے نال نبی پاک دی حدیث تو ہٹ کے چلن والے جنت داخل نہیں ہون دے، کیونکہ میرے محبوب نے فرمایا میرے ساتھیوں سن لو، اے میرے صحابہ میں تانوں دو چیزاں دے کے جا رہا، اور جیڑے دے تے عمل کردے رہن دے اللہ دا نبی تانوں ضمانت دے رہا ہے کہ او کامیاب و کامران نے، اور جڑے دے تو ہٹ گئے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے پوچھے اللہ دے رسول تو کیڑے لوگ نے؟ آپ فرماندے نے میری امت دے 73 فرقے ہون دے، ستفترق امتی علی 73 ملہ کلہم فی النار، میری امت دے 73 فرقے ہون دے، سارے دے سارے جہنمی ہون دے، الا ملتن واحدتن، ایک جماعت ہوئے گی جڑی جنت دے اندر جائے گی۔ صحابہ اکرام آندے نے سونے ہو کیڑی ہو ایک جماعت ہے، باقیاں دے بارے نہیں پوچھیا، اس ایک جماعت دے بارے پوچھیا جنہ جنت جانا ہے، تے صحابہ آندے نے من ہے یا رسول اللہ، سونے ہو کیڑے لوگ نے جڑے جنت دے اندر جان دے؟ تے میرے آقا فرمان دے نے ما انا علیہ الیوم و صحابی، اے میرے صحابہ جدے تے تسی عمل کر دے رہے ہو، اور جدے تے میں محمد کریم عمل کرنا، جدے تے تسی عمل کر دے ہو، او جڑے دے تے پکے رہن دے میں رب دا نبی انہاں نو جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دینا۔ میں تو اڈی وساطت دے نال پوچھنا چاہنا، ہن ذرا تسی آواز دینی ہے، جواب دینا ہے، کیا نبی پاک دے صحابہ شافی سن؟ بولو ذرا سارے، صحابہ شافی سن؟ صحابہ حنبلی سن؟ نبی دے ساتھی حنفی سن؟ نبی دے ساتھی چشتی سن؟ نبی دے ساتھی قادری سن؟ نبی پاک دے صحابہ جعفری سن؟ اللہ دی قسم کائنات دے امام دے صحابہ سارے محمدی سن۔ صحابہ سارے کی سن؟ محمدی، محمد کریم صلی اللہ علیہ وسلم نو منن والے۔ فرمایا مان علیہ الیوم و صحابی، جدے تے میں عمل کرنا میرے صحابہ تسی عمل کر دے ہو، او جنتی نے باقی جہنم میں جان دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور پھر ایک حدیث اور موتا امام مالک دی حدیث ہے، نبی کریم علیہ السلام فرماندے نے جدو بندے نو قبر وچ رکھیا جاندا ہے، اللہ دے فرشتے جواب لین واسطے آندے نے، سوال کردے نے اللہ دے فرشتے، فیجلس الرجل الصالح، نیک بندے نو اٹھایا جاندا ہے، اور اللہ دے فرشتے پوچھ دے نے اوے بندے آئے تے دس کس طرح زندگی گزار کے آئے ہیں، فی ما کنتا کیویں زندگی گزاری تے نیک بندہ ہوندا ہے الاسلام،
میں اسلام تے زندگی گزار کے آیا ہوں. اور پھر اللہ دا فرشتہ کی کہندا ما تقول فی ھذا الرجل, اس بندے دے بارے کی کہنا ہے؟ کیڑا بندہ؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. اینا دے بارے کی کہنا ہے؟ آندہ ہوا محمد رسول اللہ جاءنا بالبینات فصدقناہ. محمد الرسول اللہ, اللہ دے رسول نے اور اللہ دیاں آیات و بینات لے کے آئے نے, اور جو کو جو نہ فرما دیتا ہے میں وہ دیتے پکا ہو گیا ہاں, میں وہ دی تصدیق کر لئی ہے, میں وہ دیتے عمل پیرا ہو گیا, میں انہوں من لیا. تے رب ذوالجلال دے فرشتے کی ہم دینے, اللہ دا فرشتہ جواب دیندہ ہے علال یقین کنتا علال یقین متا علال یقین اشتا. اور یقین تے زندگی گزار کے آئے ہیں, یقین تے موت آئی آ, ہنیئن لگا تینوں اسی مبارکباد دینے آ. اور میرے اور تواڈے محبوب علیہ السلام فرمان دینے یفتح لہو بابن الال جنہ. اللہ ذوالجلال دی قسمیں او دے واسطے جنت دی در دروازہ کھول دیتا جاندا ہے. فیفرش لہو فراش الجنہ, او جنتی بستر بچھا دیتے جاندے نے. پتہ لگا کامیابی ملنی ہے تے کائنات دے امام دی حدیث دے عمل کریا ملنی ہے. اللہ اکبر اللہ اکبر. اور سمسام مرحوم بڑی پیاری گل کیتی ہے, آندے نے جدے ہاتھ قرآن حدیث ہووے, جدے ہاتھ قرآن حدیث ہووے, او دی قسمت دی کی ریس ہووے. او جدے ہاتھ قرآن حدیث ہووے, او دی قسمت دی کی ریس ہووے. سمسام میدان دا مالک او, سمسام میدان دا مالک او, اینا مشرک شریرانو کی جانے. جس ویکھیا حسن محمد دا تیرے بدر منیرانو کی جانے. اللہ دی قسم حدیث رسول نہ لگ جائے گا, اللہ کامیابیاں دے گا, اللہ کامرانیاں دے گا. اور پھر اے نہیں آخرت دیاں بھی دنیا دیاں بھی کامیابیاں میرا تے عقیدہ ہے وے, میرا مسلک ہے وے. اللہ دے فضل و کرم دے نال جیڑا کائنات دے امام دی حدیث نہ لگے, رب ذوالجلال انہوں نیواں نہیں رہن دیندا. کعبہ دے رب دی قسمیں نبی پاک دی حدیث نال میرے ابو بکر لگے رب نے صدیق بنا دیتا, میرے عمر لگے رب نے فاروق بنا چھڑیا, میرے عثمان لگے رب نے ذوالنورین بنا چھڑیا, علی لگے اللہ نے عبداللہ بنا چھڑیا. رب ذوالجلال دے محبوب دی حدیث دے نال بلال لگے مؤذن مصطفیٰ بن گئے, اور ابو ذر لگے تارک دنیا بن گئے. اور نبی دی حدیث نہ لگے, قرآن نہ لگے, زمین تے قرآن پڑھتے نے, انہاں دی آواز رب دی جنت وچ سنائی دیندی ہے. قرآن نہ لگ جا, حدیث نہ لگ جا. اللہ اکبر. اور دنیا دیاں بڑیاں بڑیاں مشکل کاٹیاں بھی اللہ آسان کر دے گا. صحیح البخاری کتاب الجنائز دی حدیث ہے, نبی کریم علیہ السلام نے احد دی تیاری کی تھی, بلکہ صبح احد دا میدان لگن والا ہے. اور ایک نبی دا ساتھی ہے جنہ دا نام عبداللہ ابن حرام رضی اللہ تعالیٰ عنہ, اپنے بیٹے جابر رضی اللہ تعالیٰ عنہ نو بٹھایا. اللہ اکبر اللہ اکبر. رات دا ویلا, رات دے سناٹے نے, تے باپ اپنے 14 سال دے پتر نو کول بٹھایا اور اپنے بیٹے نو کہہ رہے ہیں بیٹا مینو انج لگدا ہے صبح شہادت اللہ نے مینو عطا کر دینی ہے. میدان کارزار دے اندر رب ذوالجلال نے مینو موت شہادت دی عطا کر دینی ہے. تے میرے بیٹے گل سن لے, مینو سب تو زیادہ رب ذوالجلال نال محبت نے, اللہ تو بعد مینو
मैनू कायनात दे इमाम नाल ज्यादा मुहब्बत है और अल्लाह ते ओदे रसूल तो बाद मैनू जाबिर बेटा तेरे नाल मुहब्बत है ते बेटा मेरियां 9 बेटियां ने ते मेरे ते कर्ज भी है ते बेटियां इन्हां बेटियां नू इन्हां नू भैणां वाला भी इन्हां नू बाप वाला प्यार भी देना ही इन्हां नू भाइयां वाला भी प्यार देना है और पुत्रा मेरे कर्जे भी लाने नहीं सारे ते अपने बेटे नू बाप रात नू नसीहतां पिया करदा ते सैयदना जाबिर आंदे ने सुबह दा वेला होया और अल्लाह जुल जलाल ने सब तो पहला शहीद अल्लाह ने मेरे बाप नू बना दिता है मैदान उहद के अंदर सब तो पहला शहीद होने वाला मेरा बाप अब्दुल्ला इब्ने हराम रजी अल्लाह तआला अन्हु ने और एक बाप और एक बेटा दोनों फिक्र की पे कर देने बाप जान लगा कह रहे है बेटा मेरे ते कर्जे ने चाहना ते ऐसा कर्जे खुद ही उतार के जांदा लेकिन मैनू लगदा मेरे रब ने मेरी ये हाजिरी कबूल कर लेनी है और अल्लाह ने मैनू शहादत दी मौत अता कर देनी है बेटा मेरे कर्जे तू लाने ने ते बेटा आंदा अब्बा जी मैं तुहाडे सारे इंशाअल्लाह कर्जे उतारांगा ए नहीं अज दे नौजवानां वालों देख ले बीवी ले आई निकाह करवाया शादी करवाई बीवी आई बीवी लैके अलहदा हो गया ओ मैं सारी जिंदगी अपने मापियां दे बाल ही व्यांदा रवांगा मैं सारी जिंदगी अपने प्यो दे बोझ चुकदा रवांगा ना ना मेरे वीरा अपने मापियां दा सहारा बन अपने बुढ़े बाप दी लाठी बन जा मैनू अल्लाह दी अजमत दी कसम है रब्बे जुल जलाल तेनू किसे मैदान च भी अकेलिया नहीं छड़ेगा और नबी पाक दी हदीस है नबी रहमत अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सहीह अल बुखारी दी हदीस है मेरे आका फरमांदे ने मन अखज़ा अमवालन नास मन अखज़ा अमवालन नास और जड़ा लोगों को कर्ज लेंदा है और कर्ज लैन दियां लोड़ां पै जांदियां ने जिंदगी च मुख्तलिफ किस्म दे हालात बन जाते ने मजबूरियां लाचारियां पै जांदियां ने कर्जे उठाने पै जाते ने मन अखज़ा अमवालन नास जेड़ा लोगों को कर्ज लेंदा है वहुवा युरीदु अदाअहा ओ कर्जे नु अदा करन दियां कोशिशां दा इरादा रखदा है नीयत खरी है सोच चंगी है अल्लाह नाल वादे करदा है अल्लाह मैं वादा खिलाफियां नहीं करनियां मैं तंग नहीं करना परेशान नहीं करना इन्हें मैनू कर्जा दे छड़िया ते अल्लाह मैनू मत नहीं देनी कि इंदा तो किसी नू कर्ज देम दे लागे ना आए ना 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 अरशां वाले रब्बा मैं अदा करना चाहना वा पूरे अपने रब ते तवक्कुल ते अज़म ते इरादा पूरा है मेरे आका फरमांदे ने अदल्लाहु अनो अगर ओदे कोलो अदा नहीं भी हुंदा रब आप अदा कर देंदा है अल्लाह आप अदा कर देंदा व मन अखज़ा अमवालन नास जड़ा लोकां दा माल लेंदा इरादा है वे मैं वापस नहीं करना इरादा है वे मैं जलील करना इरादा है वे मैं फेरे पुआ पुआ मारना इनू मत दसनी है क्यों तू मैनू कर्जा दिता अल्लाह जुल जलाल उस बंदे नू हिम्मत ही नहीं देंदे अल्लाह तौफीक ही उन्होंने नहीं देंदे हजरत जाबिर रज़ी अल्लाह तआला नो बाप भी इस हदीस दे अमल करना चाह रहा है बेटा भी हदीस दे अमल करना चाह रहा है अल्लाह अकबर दोनों बाप बेटा हदीस दे अमल करना चाहते ने और हदीस दे अमल वास्ते दोनों बाप बेटा ही तड़प देने पे और दोनों बाप बेटा आजम ने इरादा मजबूत है बाप दुनिया तो चला गया ते बेटा आंदा थोड़े जे दिन गुजरे कर्जे लैन वाले मेरे वाल आ जाते ने आंदे ने जाबिर ओ तेरा बाप कर्जे छड़ के चला गया लिया अपने बाप दे कर्जे ते अदा करना फिर ये ते जान दे ना जिन्ना कर्जे लेने होण घरां च आके जनाब मथल्ले मार के बह जाते ने आके मंजियां ते जनाब दरवाजियां ते बह जाते ने जब तक नहीं देवेंगा उठ के नहीं जाना तेरे घर चो ही खाना है उत्थे ही बह के सिगरेट उत्थे ही बदमाशियां भी करांगे अल्लाह दी कसम ऐ कफीयतां बन जांदियां ने जाबिर रज़ी अल्लाह तआला नो आंदे ने जाबिर दस कर्जे किवें देने नहीं ते सैयदना जाबिर आंदे ने मैं कायनात दे इमाम दे कोल चला जाना वा
आख्या ना सोनिया मेरा बाप दुनिया तो चला गया है ते अल्लाह दे नबी जी इन्ना कर्जा भी बाप छड़ गया है, अदा जरूर करांगा। उम्र 14 साल जे, 14 साल दा बच्चा आंदे ने अदा जरूर करांगा, लेकिन मैनू खजूरा पक्कन तक मोहलता लै दिओ। मेरे आका ने जिन्ने कर्जे लैन वाले ने सारियां नू बुला लिया। आप फरमांदे ने जाबर सारियां दे कर्जे उतारेगा, लेकिन खजूरा पक्कन तक तुसी मोहलत देनी है, जाबिर नू तंग नहीं करना, परेशान नहीं करना। हजरत जाबिर आंदे ने खजूरा पक के ते तैयार हो गई ने, मैं खजूरा उतारियां 2 ढेर ला ले और फिर कायनात दे इमाम कोल चला जाना वा। ऐ जे सियाणे बन अल्लाह दी कसम मैं सोचदा सा इस हदीस नू पढ़दा, मैं कहा या अल्लाह किन्नी सोहनी अकल फहम ते बसीरत तो हजरत जाबिर नू अता फरमाया रज़ी अल्लाह तआला अन्हु। 14 साल दी उम्र ते बसीरत 40 साल दी, बसीरत 50 साल दे बंदे नू भी ओ नहीं जेड़ी 14 साल दे बच्चे नू अल्लाह ने बसीरत अता फरमा छड़ी है। अल्लाह दे नबी जी खजूरा पक गईयां ने ते सोहणिया जिवें टाइम लैके दिता सजे ना उवें ही हुण आके इन्हां नू कर्जे अदा भी कर दिओ। अल्लाह अकबर। सारे कर्ज लैन वाले बुला ले ने। हजरत जाबिर आंदे ने जहाना दे पीर मेरे को आ जाते ने और मैं क्या यार रसूलल्लाह 2 ढेर लाए ने, हाला हौलल बैदर एक ढेर दे दुआले कायनात दे इमाम ने ते जहाना दे पीर ने चक्कर लाया और बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मेरे आका बिस्मिल्लाह पढ़ के ढेर ते बह जाते ने। आप फरमाते ने ओए कर्जे लैन वाले हो आओ अपने अपने कर्जियां दे मुताबिक खजूरा लै लो। अल्लाह अकबर अल्लाह अकबर। मेरे आका तोल तोल के दई जाते ने और एक बंदा पिछों अगे आ गया आके कहन लगा अल्लाह दे रसूल मेरा कर्जा चौखा है ते जाबर दियां खजूरा थोड़ियां ने, सोनिया पहला मैनू अदा कर दिओ। मेरे आका फरमांदे ने जाबर सारियां दे कर्जे ला के जाएगा, लेकिन गल सुनो अपनी अपनी जगह ते रहो। हजरत जाबिर आंदे ने मैं भी पक्का आज़म कर लिया, पूरा इरादा कर लिया। अल्लाह घर च भैनां वास्ते भी नहीं लेके जावांगा, अपने वास्ते भी नहीं रखांगा, भुखियां रह के गुजारा कर लवांगा, मैं भुखे पेट रह लवांगा, लेकिन अपने बाप दे कर्जे जरूर अदा करने ने। कर्जे लान वास्ते हजरत जाबिर तैयार ने, दोवें ढेर वकफ कर छटे। आंदे ने अल्लाह दे नबी तोल तोल के दई जा रहे ने। रब्बे जुल जलाल दी कसमें सारे कर्जे लैन वाले लैके चले गए ने ते जेड़े ढेर ते अल्लाह दे नबी बैठे ने वो ढेर इस तरह के जिवें उस ढेर तो एक खजूर भी नहीं उठाई, एक खजूर भी नहीं उठाई। मेरे भाइयों मेरे दोस्तों जेड़ा हदीस से अमल करदा कर्जा लान दा इरादा मजबूत रखदा अल्लाह दी कसम रब इवें उन्हां दे अदा करवा देंदा है। हदीस से अमल कर, हदीस से अमल कर, रब तेरियां मुश्किल आसान कर देवेगा। अल्लाह अकबर। और दूसरी हदीस नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मन सल्ला सुबह बिल जमा, मन सल्ला सुबह बिल जमा फहुवा फी जिम्मतिल्लाह। ओ लोगों जिन्हें फजर दी नमाज बा जमात पढ़ी, केड़ी नमाज ते हुण कवां हाथ चुको किने किने बा जमात पढ़ी है? अल्लाह अकबर। है कौन? पक्के मुसलमान, पक्के मुहिब्बे रसूल। एडा वड्डा पिंड ते मस्जिद जनाब कल्ले कारी साहब ते 2 बंदे पीछे। ओ मेरे अजीजो अल्लाह दी कसम अज लोग अपने घरां दे अंदर परेशान ने। ओ जी कारोबार नहीं चलदे, साडे ते किसी ने कुछ कर छड़िया, साडे घर च खून दे छिट्टे पैंदे ने, ऐ जी साडे ते बंदिशां हो गईयां ने, कदी किसी दरबार ते, कदी किसी आस्थाने ते, कदी किसी सरकार कोल, कदी किसी मिजार ते। रब्बे जुल जलाल दी कसम उठा के कहना आ फजर दी नमाज बा जमात अदा करया कर। कायनात दे इमाम दा फरमाने गिरामी इनू पल्ले बन ले। मेरे आका दा फरमाने गिरामी है कि फजर दी नमाज बा जमात अदा कर ले, अगली फजर तक कायनात दी कोई ताकत तेरा नुकसान नहीं कर सकेगी।
من صلی الصبح بالجماع فهو فی ذمۃ اللہ، اور جنہیں فجر دی نماز با جماعت ادا کر لئیے اور رب ذوالجلال دے ذمے جا گیا ہے۔ اور بکھی والے ذرا جواب دینا ہے تساں ہن مینوں دسو، او جدیاں حفاظتاں رب کرے، جنوں نقصاناں کولوں رب بچائے، کائنات دی کوئی طاقت دا نقصان کر سکتی ہے؟ فجر دی نماز با جماعت ادا کر۔ اور امام ابن حبان رحمت اللہ علیہ نے ایک واقعہ نقل کیتا ہے، حجاج بن یوسف دے کول ایک بندہ لے آندا گیا، جس بندے نو قتل کرن دا حکم دے دیتا ہے۔ حجاج کہن لگا سالم رحمہ اللہ تعالیٰ نو، سالم اس بندے نو لے جاؤ اور انو قتل کر دیو۔ سالم آندے نے یہ سالم کون نے؟ حضرت عمر دے پوتے اور عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے۔ سالم آندے نے میں جدو اس بندے نو قتل کر لگا، میں انہوں پوچھیا مینوں دس اصلیت الصبح بالجماع، فجر دی نماز با جماعت پڑھی یا؟ آکھا لگا صلیت بالجماع، میں فجر دی نماز با جماعت ادا کی دیئے۔ تے سالم آندے نے جا چلا جا، میں تینوں قتل نہیں کرنا۔ بندہ چھڑ دیتا۔ حجاج بن یوسف نو پتا لگا، آکھا لگے کسے دسیا جائے جنوں تسا قتل دا حکم دیتا سی او بندے نو سالم نے چھڑ چھڑیا۔ حجاج بن یوسف نے بلا لیا اور آکھا لگا سالم اس بندے نو کیوں چھڑے آئی؟ سالم آندے نے میں اپنے باپ عبداللہ بن عمر کو سنے ہیں، میرے باپ عبداللہ بن عمر فرماندے نے میں کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سنے ہیں، من صلی الصبح بالجماع فہو فی ذمۃ اللہ، او جن نے فجر دی نماز با جماعت ادا کر لئیے اور رب دے حسارے جا گیا ہے، اللہ دے ذمے جا گیا ہے، رب او دا نقصان نہیں ہون دے گا۔ اس واسطے اے بندہ رب دے حسارے چے، اے بندہ رب دے ذمے دے اندر ہے۔ سالم کون ہندہ رب دا ذمہ توڑے؟ میں رب دا ذمہ نہیں توڑ سکتا۔ سالم نے جدو حجاج بن یوسف دے سامنے انہی گل کہی، حجاج آمدہ جاؤ عبداللہ ابن عمر نو بلا کے لے آؤ۔ بلایا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، اور عبداللہ ابن عمر نو بلا کے نہ تے پوچھ دے اسمیتا حاضا اسمیتا حاضا من رسول اللہ، عبداللہ کیا تسی یہ حدیث اللہ دے نبی کو سنی ہے؟ اور عبداللہ ابن عمر اندے نے سمعتو زنایا ووآہ قلبی، میرے کنہ نے سنے ہیں، میرے دل نے محفوظ کیتا ہے۔ میرے آقا نے فرمایا سی من صلی الصبح بالجماع فہو فی ذمۃ اللہ، اور جنہیں فجر دی نماز با جماعت ادا کر لئیے اللہ ذوالجلال نے انہوں اپنی ذمہ داری چ لے لیا، کائنات دی کوئی طاقت اس بندے دا نقصان نہیں کر سکتی۔ حجاج بن یوسف نے قتل دے آرڈر دے چھٹے نے، رب کائنات نے حجاج جیسی بلا کو بچا لیا اور قتل تو بچا لیا رب کائنات نے، وجہ کی ہے۔ اور میرے ویرا فجر دی نماز با جماعت ادا کریا کر، اللہ دی قسم اللہ تیرے گھر چ برکتاں لہرا بہرا کر دے گا اور اللہ تیریاں پریشانیاں نو بھی دور کر دے گا۔ اگر نماز نہیں پڑھتا، نماز نہیں پڑھتا، پھر میرے محبوب نے فرمایا جڑا بندہ نماز دا تارے کہ قیامت والے دن فرعون نال ہوئے گا، حمان نال ہوئے گا، قارون نال ہوئے گا، تے دیانت داری نال ذرا فیصلہ کرو، ہاں فرعون جنت جائے گا؟ سارے بولو فرعون جنت جانا ہے؟ قارون جانا ہے؟ حمان جانا ہے؟ بے نماز جانا ہے؟ بے نماز بندہ اللہ دی جنت داخل نہیں ہوئے گا۔ فی جنات یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین۔ بے نماز اللہ دی جنت داخل نہیں ہوئے گا۔ حدیث سے عمل کر، فجر دی نماز با جماعت ادا کر، اور پھر اس تو فجر دی نماز تو پہلا کے 2 رکعتاں پڑھ دے ہو۔ کنیاں رکعتاں پڑھ دے ہو؟ پڑھ دے ہو نا ماشاءاللہ۔ 2 رکعتاں میرے آقا فرماتے ہیں رکعتا الفجر،
خیر من الدنیا وما فیہا، فجر دیا 2 رکھتا ایک پاسے ساری کائنات دے خزانے، ایک پاسے ساری کائنات دے خزانے میزان دے ایک پلڑے چ پا لے، ایک پاسے فجر دیا 2 رکھتا پا لے۔ اللہ دی قسم فجر دیا 2 رکھتا پھر بھی مہنگیاں نے، تے تیریاں زندگی چ کنیاں رہ گئیاں نے، اے بھی سوچ کنیاں رہ گئیاں نے۔ دکھ دی بات یہ نہیں، افسوس دی بات کہ کنیاں فجر دیا رکھتا تو آج تک چھڑ چکے ہیں۔ میرے بھائیوں، میرے عزیزوں، آج اپنے مالک دے نال وعدہ کر لو انشاءاللہ نماز نہیں چھڑنی، حدیث دے عمل ہوئے گا انشاءاللہ۔ تیسری حدیث سنو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عصر دی نماز پڑھائی، میرے آقا عصر دی نماز پڑھا رہے نے، ایک بندہ آیا پچھو آ کے نماز چ رلیا، جتھے پڑھ دیو نا پہلیاں دعاواں سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک اللہم باعد بینی و بین خطایایا، اے جڑیاں دعاواں پڑھ دیو، اس جگہ تے آن والا صحابی ایک دعا پڑھ دے، اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ واسیلا۔ انہیں کلمات اس صحابی نے نماز پڑھے، نبی پاک نماز پڑھا کے لوگاں ور روک کر کے بیٹھے نے، تے میرے آقا فرماندے نے من القائل کریمت قضا و قضا، اے میرے صحابہ کیڑا بندہ جنہیں ایک کلمات پڑھے نے، تے صحابی کھڑا ہو جاندہ ہے آندہ انا یا رسول اللہ، اللہ دے رسول میں نہ کلمات نو پڑھے آئے، تے میرے آقا فرماندے نے اجبت لہن فتحت لہن ابواب السماء، اوے ساتھیا تو انہاں کلمات نو زمین تے پڑھ رہا سے، رب ذوالجلال دی قسمیں کائنات دے رب نے آسمانہ دے سارے دروازے کھول دیتے نے، رب نے آسمانہ دے سارے دروازے ہی کھول چھڑے نے۔ پڑھیا کی ہے تسی بھی سارے پڑھ لو ذرا، اللہ اکبر کبیرہ، پڑھو ہاں سارے، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ واسیلا۔ اے کلمات پڑھے، اللہ دی قسمیں میرے آقا فرماندے نے سارے آسمانہ دے دروازے کھول دیتے گئے نے، اور پکھی والے ہو اج لوکی آندے نے رب ساڈی سندا نہیں، انہاں دی موڑدا نہیں، آپ نماز پڑھ اور نماز شروع کر دے، انہاں کلمات نو پڑھ، آسمانہ دے سارے دروازے رب کھول دے گا، اور جدوں آسمانہ دے سارے دروازے کھل جاندے نے، یہ دا معنی کی ہے، یہ دا مطلب کی ہے؟ یہ دا مطلب ہے وے آسمان تو رب اعلان کر رہے ہیں میرے بندیا تو زمین تے میرے کولوں منگدا جا، میں رب تینوں عطا کردا جاواں گا، جو منگنا ہی منگ لے میں دے دینا، میں دروازے سارے ہی کھول چھڑے نے۔ اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اس دن جدو نبی پاک نے انہاں کلمات دی یہ فضیلت بیان کیتی ہے نا، واللہ ما ترکتہن منذ سمیتہن من رسول اللہ، اے عمل بالحدیث، حدیث سے عمل کرنا۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس دن دی حدیث میں سنی ہے اس دن تو لے کے آج تک میری زندگی دی کوئی نماز ایسی نہیں جس نماز دے اندر میں نہ کلمات نو نہ پڑھیا ہوئے۔ اے وے عملی زندگی، عملی زندگی میرے عزیزوں میرے دوستوں، اللہ دی قسم عملی زندگی ہوئے گی تے کامیابی ہونی ہے، ورنہ جنیاں مرضی محفلہ سن لے، جنیاں مرضی مجلسہ سن لے، جب تک عملی زندگی نہیں اپنائے گا فائدہ نہیں ہونا، کنا دا سکون جنہ مرضی لے لے، لیکن عمل بالحدیث جو کچھ سننا ہے، ماشاءاللہ قاری یاسین بلوچ صاحب تشریف فرمانے، آج جو کچھ سن دے ہو پہ انہوں یاد رکھو اور عزم کرو اللہ انشاءاللہ اے تے عمل کرنا ہے، تو عمل دا تنی بن جا، رب تیری دنیا میں بہتر کر دے گا، اللہ آخرت بھی بہتر کر دے گا۔ آخری حدیث سنو، میں گفتگو ختم کرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے
جنہ دا نام ہے حکیم بن حزام. سارے کہو رضی اللہ تعالی. اچھی آواز نال کہو رضی اللہ تعالی. حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام کو لائے. صحیح البخاری دی حدیث ہے. نبی پاک کو لائے آ کے اندر یا رسول اللہ آتنی من بیت المال, مینو بیت المال چو کچھ دیو. ہلے مسلمان نویں نویں ہوئے سن. اللہ دے رسول مینو بیت المال چو کچھ دیو. میرے آقا نے دے دیتا. دوسرا دن ہویا پھر آگے آپ نے پھر دے دیتا. تیسرا دن ہویا پھر آئے تے جہانہ دے پیر نے ہاتھ پھڑ لے. ہاتھ پھڑ کے تے میرے آقا فرماندے نے یا حکیم ان ھذا المال خضر حلو. حکیم اے دنیا دا مال بڑا مٹھائی, اے دنیا دا مال بڑا سرسبز و شاداب ہے, اے دنیا دے مال دی بندے نو بڑی حوث ہے. لیکن حکیم گل سن لے, الید العلیا خیر من ید السفلی. اوپر والا ہاتھ نیچے والے ہاتھ تو بہتر ہے. اوپر والا یعنی دین والا ہاتھ لین والے ہاتھ تو بہتر ہے. حکیم بن حزام نو نبی پاک نے فرمایا حکیم اج تو بعد کسی کو سوال نہیں کرنا. ویکھ عملی زندگی حدیث تے عمل کرن دے فائدے کنے نے. اج روندا پھرنا کاروبار نہیں چلدا, اج روندا پھرنا مردا پھرنا سودی کاروبار کر کر کے اپنے حالات بہتر کرن دی کوشش کرنا ہے, بھیک منگ منگ کے اپنے حالات بہتر کرن دی کوشش کرنا ہے, اور لوگاں نو دا لا لا کے لوگاں نال بددیانتیاں خیانتاں فراڈ کر کر کے اپنے گھر دے حالات بہتر کرن دی کوشش کرنا ہے. لوگاں نال دو نمبریاں کر کے چاہنا ہے میرا مال بڑھ جائے. اللہ دی قسم نہیں بڑھ سکتا. اگر اپنا رزق ودانا چاہنا ہے, اگر اپنے گھر دے اندر خیرہ چاہنا ہے, اپنے گھر دے اندر برکتہ چاہنا ہے, کائنات دے امام دی حدیث نہ لگ جا, اللہ تیرے گھر دے اندر برکتہ پیدا کر دے وے. حکیم بن حزام نو میرے آقا فرماندے نے حکیم لوکاں دیاں جیباں ول نظراں نہ رکھیا کر. میں جتھے جمعہ پڑھانا نا مفتی صاحب جدن انہاں نال گل ہوئی جی آفت صاحب تسی ساڈے کول تنخواہ کی لو گے. میں آکھیا بھائی جو دینی جی دسو. آکھ لگے جی اسی تنخواہ دیواں گے. ایک شیخ صاحب وچ بیٹھے سن, شیخ صاحب کہن لگے اتوں بھی کچھ ہو جاندا ہے. کی کہن لگے اتوں بھی کچھ ہو جاندا ہے, اتوں بھی کچھ ہو جاندا ہے. میں آکھیا شیخ صاحب ایک گل سن لو پکی طرح سن لو, اللہ دے فضل و کرم نال اے او مولوی نہیں جڑے لوگاں دیاں جیباں تے نظراں رکھن. انہاں دا پورا اعتماد اور پورا توکل رب ذوالجلال والاکرام دی ذات گرامی دے وے. ساڈا رازق کون ہے؟ ساڈا رازق اللہ ہے. اللہ اکبر. حکیم اج تو بعد سوال نہیں کرنا. تے حکیم کی آندے نے والذی باسک بالحق لن ارضا بعدک ابدا. سونے مینوں ذات دی قسم ہے جنہیں تو انو حق دے کے کلے ہے, آج تو بعد پوری زندگی حکیم کسے کرو سوال ہی نہیں کرے گا. اور نبی پاک دنیا تو چلے گئے, حضرت ابو بکر دا دور آیا, حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا, غنیمت دا مال آیا. حضرت عمر آمدے نے جاؤ حکیم بن حزام نو بلا کے لے آؤ. حکیم بن حزام کو بندہ گیا آمدہ تینو امیر المومنین بلا رہے نے, آؤ بیت المال چو کچھ لے لو, مال غنیمت چو کچھ لے لو. حکیم آمدے نے میں کائنات دے امام نال وعدے کر چکے ہوں, آج تو بعد میں کدی کسے کو سوال نہیں کروں گا. اور حکیم آمدے نے مر سکنا وا مٹ سکنا وا لیکن کدی کسے کو سوال نہیں کروں گا. امام کاندلوی حیات الصحابہ چ لکھے ہے حکیم بن حزام اتنا پکا عمل کیتا ہے, اگر سواری تے سوار نے ہاتھ چو چھانٹا تھلے ڈگ پیا کول بندہ کھڑا ہے انہوں نہیں سوال کیتا تھلے او مینوں پھڑا دے, سواری تو اتر کے خود پھڑے ہے, پھر سواری تے سوار ہوئے نے. پھر رب نے مال کنا دیتا ہے. امام ابن سعد رحمت اللہ علیہ نے طبقات ابن سعد کے اندر لکھے ہے دو بندے منگن والے آئے حکیم بن حزام رحمت رضی اللہ عنہ دے کول, آ کے کہنے لگے اسی غریب ہاں مجبور ہاں پریشان ہاں ساڈا کوئی تعاون کرو. حکیم بن حزام نے دوواں نو پھڑ لیا, پھڑ کے منڈی لے گئے. منڈی جا کے انہاں دوواں بندیاں نو دو دو اونٹنیاں سرخ رنگ دیاں گبن جوان مضبوط اونٹنیاں لے کے دیتیاں. اور حکیم بن حزام جدو حج واسطے جاندے عرفات دے میدان دے اندر
غلاماں دیاں کتاراں لگیاں ہوندیاں. صحیح مسلم دی حدیث میرے آقا فرماندے نے من آتک رقبتن جن نے ایک غلام آزاد کیتا ہے رب کائنات نے دے پورے جسم نو جہنم دی اگ تو آزاد کر چھڑیا ہے. تے حکیم بن حزام جدو عرفات دے میدان چاندے نا اور غلاماں دیاں قطاراں لگیاں ہوندیاں ایک ایک کر کے آزاد کر دے جاندے تے نال آندے اللہ جویں عرشاں والیا میں انہاں نو آزاد کر رہا اللہ تو حکیم بن حزام نو جہنم کو آزاد کر دے. اینا مال دیتا اینا رب نے مال دیتا. مولانا عطا اللہ حنیف بجیانی رحمت اللہ علیہ نے تعلیقات السلفیہ دے اندر طبقات ابن سعد دے حوالے نے لکھیا ہے حکیم بن حزام نے اپنی زندگی چ 10,000 غلام آزاد کیتا ہے. 10,000 غلام آزاد کیتا ہے. مال چینیاں برکتہ پہ گئیاں وجہ کی ہے فرمایا میرے محبوب نے اعلان کیتا سی حکیم اج تو بعد کسے کو سوال نہیں کرنا تے میں بھی کیا والذی باسک بالحقی لن ارضا بعدک ابدا. حدیث عمل کر نبی پاک دے فرمان تے عمل کر اللہ تینوں برکتہ دے گا. دنیا تے بھی اللہ کامیابیاں دے گا آخرت تے بھی میرا رب کامیابیاں دے گا. من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبید. اللہ کو دعائے اللہ منو تے تو عمل دی توفیق نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.